بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. لوکاں دا حساب و کتاب بڑا قریب آ گیا. لوکاں نو پرواہ کوئی نہیں، غفلت دے اندر زندگی گزار رہنے.
ہر قسم دی حمد و ثنا ایک کو کٹ کر دیں اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات ہور کٹ کرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو قرآن کریم دے وچوں سورہ انبیاء دی پہلی آیت کریمہ یہ تواڈے سامنے پڑھیے اللہ مالک کے دعا ہے کہ اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سبنے نو مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو آ جڑی ساڈی زندگی ہے نا یہ بالکل قلیل ہے بالکل تھوڑی ہے مگر ان دا حساب و کتاب بڑا طویل ہے۔ اللہ یہ زندگی مکدی جا رہی ہے اختتام والے یہ گھام جانے ایک ویلا آ جانا اسی دنیا چھڑ کے قبر چ چلے جانا اور ایک ویلا آنا اسی قبراں چو اٹھ کے اللہ دے سامنے پیش ہو جانا۔ اللہ اکبر اللہ تے اللہ پاک فرماندے نے اوے میرے بندے اے نہ سمجھی کہ میں تینوں دنیا تے کھان لی بھیجے عیش و آرام لی بھیجے ہے ایتھے جا کے من مانیاں کرن لی بھیجے ہے اے جائیداداں کوٹھیاں تے مربے بنان لی بھیجے ہے بلکہ اللہ پاک فرماندے نے اوے میرے بندے تینوں بنایا اپنی بندگی واسطے اور ان قریب ایک وقت آن والا ہے جدو میں تیرے کو زندگی دے پل پل دے بارے حساب و کتاب لے لے پوچھ لینا کہ زندگی دیتی سی کتھے گزار کے کی کر کے آئے کس واسطے بھیجیا سی کی کر کے آئے کی بنان لی بھیجیا سی کی بنا کے آئے۔ اللہ کے دعا ہے اللہ اس دن دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ بھائیو اپنا دین سدھا کر لو آخرت دی فکر کر لو آ دنیا تسی چاہو یا نہ چاہو جو اللہ نو منظور ہے اسی طرح انہیں گزر جانا ہے تے آخرت دے بارے اللہ نے ضرور پوچھنا ہے تے بڑا سختی دے نال پوچھنا ہے۔ اللہ جن دے بارے اللہ پاک فرماندے نے اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ لوکاں دے حساب و کتاب دا وقت بڑا قریب آ گیا۔ تفضیل دا سیحہ لیا کہ اللہ پاک نے فرمایا اے حساب و کتاب دا وقت بڑا ہی قریب آ گیا تے لوگ بڑی غفلت دے اندر پہ کے دین والوں اعراض کر رہے ہیں دین والوں منہ موڑ رہے ہیں۔ ایک صحابی میرے نبی کو لایا آ کے کہندا سونیا نبی آ قیامت کدوں کو آئے گی؟ اللہ دے پاک پیغمبر نے انج اشارہ کر دیتا آپ فرماندے نے میرے صحابی جویں آ میریاں دو انگلیاں کٹھیاں نے آ جویں میریاں دو انگلیاں نے جنہ فاصلہ انہ دو انگلیاں دے درمیان ہے نبی پاک فرماندے نے قیامت اتنی قریب آ گئی ہے انہ کو وقت رہ گیا قیامت دے تے میرے درمیان اللہ اکبر اللہ جدو قیامت آئے گی ادو کی ہوئے گا؟ اللہ پاک فرماندے نے فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةٌ وَاحِدَةٌ اے جدو سور دے اندر پھونک مار دیتی جائے گی۔ اللہ اکبر اللہ کتے قرآن انج کہندا ہے وَنُفِخَ فِي الصُّورِ
فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا مَا وَعَدَ الرَّحْمَنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ جدو سور دے اندر اے پھونک مار دیتی جائے گی، ہر بندے دی روح ایک کرنال دے وچوں نکل جائے گی، زمین پھٹ جائے گی، قبراں پھٹ جان گیاں، اپنے اپنے جسماں دے اندر جا کے اے روحاں داخل ہو جان گیاں، ہر بندہ اے نویں سروں دوبارہ زندہ کر لیا جائے گا، لوگ اپنی قبراں دے وچوں نکل رہا ہوں گے۔ قرآن کے اندر جنہاں نے ایتھے اپنی مرضیاں کیتیاں، اپنی من مانیاں کیتیاں، اے جدوں اپنی قبراں چوں نکلن گے رو رو کے چیخ چیخ کے وین پاندے ہوئے کہن گے قالو یا ویلنا من بعثنا من مرقدنا، ہائے افسوس ہائے افسوس، اسی اپنی قبراں دے اندر آرام دی نیند ستے ساں، سانو کنے بیدار کر دیتا، کون جگان والا؟ اللہ کو اکبر اللہ۔ حالانکہ قبر دے اندر سختی نیند ویرا مقدرہ نہ لبنی ہے، محنتاں نہ لبنی ہے، مشقتاں نہ لبنی ہے، تکلیفاں دین لی برداشت کرن نہ لبنی ہے، ایویں ستیاں ستیاں آرام دی زندگی گزار دیا ہویا اے قبر چ سخ نہیں لبنا۔ جے قبر دا سخ چاہنا ہے پھر تینوں دین واسطے محنت کرنی پائے گی، مشقت کرنی پائے گی، رو رو کے رب نو منانا پائے گا، اپنی آخرت دی فکر کرنی پائے گی۔ سن لے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری امت دا بے نماز بندہ اے جدوں اپنی قبر دے اندر جاندا ہے، اندی قبر دے اندر اندے اوتے بیک وقت عذاب مسلط کر دیتے جاندے نے۔ او عذاب کیڑے نے ذرا غور نال سندا جائیں، نماز دی پابندی شروع کر دیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پہلا عذاب اے دیتا جاندا ہے البسہ من النار افرش لہ من النار، اینو اگ دا لباس پہنا دیتا جاندا ہے، اندے چھلے اگ دے انگیارے بچھا دیتے جاندے نے، جہنم والوں اندی قبر دے وچ اگ دا دروازہ کھول دیتا جاندا ہے، قبر دے در و دیوار اگ دے بنا دیتے جاندے نے، دوجا عذاب دیتا جاندا ہے اے قبر دے اندر 199 سپ مسلط کر دیتے جاندے نے، اینے زہریلے نے آمنہ دلال فرماندے نے جے ایک سپ ڈنگ مار دے 70 سال تک ایندے ڈنگ دا زہر نہیں ختم ہوندا۔ تیجا عذاب میرے نبی فرماندے نے قبر نو آرڈر دیتا جاندا نہیں قبرے اے تیرے اندر بے نماز آ گئی اینو دبا دینا۔ جگاں دے پیر فرماندے نے قبر ادھروں مشرق والوں اے زمین دا سارا بوجھ کٹھا کر لیندی ہے، مغرب والوں اے زمین دا سارا بوجھ کٹھا کر کے اے بے نماز بندے نو انج کر کے پیسنا شروع کر دیندی ہے، توڑنا مروڑنا شروع کر دیندی ہے۔ اللہ کو اکبر اللہ۔ جگاں دے پیر دے فرمان دے مطابق اے قبر بندے دیاں ہڈیاں تک دا سرما بنا کے رکھ دیندی ہے۔ اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیا ہڈیاں جیویں ویلنا تروڑ دا، سب کچھ بن دے بلے کچھ نہیں چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں اے تین عذاب بیک وقت دیتے جان گے۔ بے نماز بندے نو اے سود خور بندے دی سزا اور زانی شرابی دی سزا اور حرام خور دی سزا اور جواریت دی سزا اور رشوت خور دی سزا اور اے قبرہ انج کر کے پامب
धाबड़ बन रहे ने, इन्हां नूं मिट्टी दियां ढेरियां ना समझिया कर। या ते जन्नत दे बागां चों बाग ने, वो भी विरले विरले, वो भी छोड़े छोड़े। ज़्यादा कब्रां जेड़ियां ने ये जहन्नम दे गड़ियां चों गड़े ही, ये जहन्नम दियां कोठड़ियां चों कोठड़ियां ही। अल्लाहु अकबर अल्लाह। इन्नियां मारां पै रहियां ने, इन्नियां सज़ावां मिल रहियां ने, ये फिर भी कब्रां चों निकल रहे ने। कहंदे ने कालू या वैलना मम बअसना मिन मरकदिना। हाय अफसोस, हाय हाय, असी अपनियां कब्रां दे अंदर आराम दी नींद सुते सां, सानू किन्ने बेदार कर दिता है। असी सुते रहन दी चंगे सां, सानू कौन है जगाण वाला? अगो जवाब मिलेगा हाज़ा मा वादर रहमानो व सदकल मुरसलून। ए अल्लाह दा वादा सी, ए क़यामत ने आना ही आना सी। तुहाडे कोल नबी आउंदे रह, तुहानू अज दे दिन दे बारे दसदे रह, किताबां भी आंदियां रहियां, मौलवी भी थकदे रह, ए तुहानू क़यामत तो डरांदे रह। पर तुसी उत्थे कन ना धरे, तुसी उत्थे फिक्र ना कीती, तुसी उत्थे अज दे दिन दी तैयारी ना कीती। हुण तुसी अज दे दिन दा अज़ाब भुगतो ना। वतरन्नास सुकारा, रब्बां दा महबूबा क़यामत दी भली झलकी वेख के ये लोकां दे होशो हवास उड़ जाणगे, इंज हो जाणगे जिवें नशा पीता हुंदा। वतरन्नास सुकारा वमा हुम बेसुकारा वलाकिन्ना अज़ाबल्लाहि शदीद। ये लोग इंज होंगे जिवें नशा पीता हुंदा, पर सोने नबी आ नशा नुशा कोई नहीं होएगा। अल्लाह लोग डिगदे क्यों पे होंगे? अल्लाह पाक फरमाते ने मेरा अज़ाब इन्ना सख्त होएगा, इन्ना होलना होएगा। उस दिन मेरी पकड़ ते जकड़ इन्नी सख्त होएगी, ये जदों मेरे अज़ाबां दे दीदार करनगे, मेरे अज़ाब वेखणगे, उस दिन इन्हां दियां होशो हवास गुम हो जाणगियां, होशां उड़ जाणगियां। अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने इंज करके लोकां नूं माशर दे मैदान वल्ले जिवें डंगरां नूं हक्या जांदा इंज हक्या जाएगा। किसे दे तन ते लिबास नहीं होएगा, लिबास होएगा हजरत इब्राहीम अलैहिस्सलाम दे तन ते होएगा या शहीदां दे तन ते होएगा। अल्लाहु अकबर अल्लाह। इंज करके शाम दे अंदर माशर दा मैदान लगना ते अल्लाह पाक फरमांदे ने वजा रब्बुका वल मलकु सफ़न सफ़ा। इंज करके फरीते कितारा कितारा बना के कितार दर कितार आसमान तो उतर होंगे, आसमान फट जाएगा, चमकारे वजनगे, लोग कहेंगे अल्लाह पाक आ रहे ने। ये फरीते कहेंगे अल्लाह पाक असी अल्लाह दे फरीते आओ, अल्लाह तशरीफ लिया रहे ने। फिर दूजे आसमान दे फरीते, फिर तीजे आसमान दे फरीते, फिर चौथे पांचवें छठे सातवें सत्ता आसमान दे फरीते जमीन ते आ जाएंगे। फिर माला उल आला वाले ये भी जमीन ते आ जाएंगे। वह मिलतिल अर्जु वल जिबालु फदुक्कता दक्कतन वाहिदा फयौमइज़िन वक़अतिल वाक़िया वनशक्कतिस समाउ वहिय यौमइज़िन वाहिया वल मलकु अला अर्जाइहा वल मलकु अला अर्जाइहा व यहमिलु अर्श रब्बिका फौकहुम यौमइज़िन समानिया। जमीन कोट कोट के बराबर कर दी जाएगी, पहाड़ रेजा रेजा हो जाएंगे। इंज करके बिल्कुल तवे तरह चटियल मैदान बना दिता जाएगा। फिर अल्लाह पाक दर्श इंज करके
کے زمین تے لیا جائے گا. اج اللہ دے عرش نو 4 فرشتے چک کے کھڑے نے. کل قیامت دا دن ہوئے گا. اللہ پاک اپنے جاہو جلال دے اندر ہون گے. اللہ دے عرش نو زمین تے لیا جائے گا تے اللہ دے عرش نو 8 فرشتے چک کے لیان گے. اللہ پاک زمین تے آ کے پہلا آرڈر جاری کر دیں گے, فرمان جاری کر دیں گے. وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ. اللہ پاک فرمان گے اے میرے فرشتوں جنت بھی لے کے آؤ تے جہنم بھی لے کے آؤ. اج نیکاں نو پتہ لگ جائے انہاں دیاں نیکیاں محنتاں مشقتاں اے میرے دین واسطے قربانیاں ایویں ضائع نہیں گئیاں, میں انہاں نو جنت دین والا وا. اج گنہگاراں نو پتہ لگ جانا چاہیے انہاں جڑے گناہ کرے نے, انہاں جڑے پاپ کیتے نے, جڑیاں نافرمانیاں کیتیاں نے, انہاں نو بدلے چ کی ملن والا کی ٹھکانہ بنن والا. انج کر کے جنت 7 آسماناں دے اوتوں اللہ دے عرش دے تھلے لیا کے اے زمین تے اللہ دے عرش دی سجی سائڈ تے رکھ دتی جائے گی. آمنہ دے لال فرماندے نے بندہ 500 سال دے سفر تے ہوئے گا اینو جنت دی خوشبو آ جائے گی. دعا کرو اللہ ساڑی قسمت جو فرما دے. پھر جہنم لیا کے اللہ پاک دے عرش دی کھبی سائڈ تے رکھ دیتی جائے گی. آمنہ دلال فرماندے نے 100 سال دے سفر تو اے جہنم دی اگ دی آواز سنائی دین لگ پائے گی. 70 سال دی دوری تو اے جہنم دی گندی بدبو آ جائے گی. اللہ اکبر. اللہ ترمذی دے اندر لکھیا انج کر کے اللہ پاک اے بابا جی آدم علیہ السلام نو بلا لین گے. ارے آدم ادھر آنا. جی جی میرے اللہ جی کی حکم ہے. اللہ پاک فرمان گے اے میرا آدم چل اپنی اولاد دے وچوں اے جہنم دا حصہ علیحدہ کر دے. یا اللہ کنہ کو حصہ علیحدہ کرنا ہے, کنیا کو نے جنت دے اندر جانا ہے, کنیا کو نے جنت دے اندر جانا ہے. اللہ پاک فرمان گے او میرے آدم اپنی اولاد دے وچوں 1000 بندہ لے لے. 1000 دے وچوں ایک نو جنت نو ٹور دے, 999 جہنم والے ٹور دے. نبی پاک دے فرمان دے مطابق اللہ دے قرآن دے مطابق جدوں اعلان ہوئے گا دودھ پیندے بچے بڑھے ہو جان گے, حمل والیاں دے حمل ڈگ جان گے, ماما اپنے پترانو چھاتیاں تو لا کے سٹ دین گیا. رب نفسی رب نفسی اندیاں پکاراں بلند ہو جان گیا. حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر فرماتے نے صحیح مسلم دے اندر لکھیا حضرت ابراہیم خلیل اللہ جد الانبیاء 18,000 نبی دے باپ او بھی انج کر کے گوڑیاں پر نے ڈیک جان کے فریاد کر دیں گے اللہ اج مینوں کلے نو جہنم کو بچا لے تے میں کسے دی آزادی دا سوال نہیں کراں گا. تفسیر محمدی دے اندر لکھیا اگر کسے بندے کو 70 نبیاں دے اعمال ہون گے اینو بھی فکر لگی ہوئے گی پتہ نہیں میرے نال بن کی جانا ہے, پتہ نہیں میں بھی پار لنگنا کوئی نہیں لنگنا, میں بھی جنت جانا کوئی نہیں جانا. ہر پاسے اپنی اپنی پئی ہوئے گی. اللہ اکبر. اللہ انج کر کے حساب و کتاب شروع ہو جائے گا نا. اللہ پاک لوکاں دا حساب و کتاب لین گے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوکاں نو پہلی واری اللہ دے سامنے پیش کیتا جائے گا. مسلم بخاری دے اندر لکھیا جڑے لوکی گنہگار ہون گے اے رب دے سامنے شاطر تے چلاک بنن گے. اللہ کو اکبر. اللہ پاک انہاں دے گناہ انہاں دے سامنے کر دے گا. اللہ پاک فرمان گے اے پاپ تساں کیتے نے, آ گناہ تساں کیتے نے, اے اپنے گناہ
गुनाहां तो मुकर जाणगे। अल्लाह पाक फरमाणगे इन्हां नूं लै जाओ दोबारा लैके आ जे, फरिश्ते लै जाणगे दोबारा ले आउणगे, ये दोबारा फिर मुकर जाणगे। हर बंदे नूं अल्लाह दे सामने क़यामत दे दिन 3 वारी पेश किया जाना है। तीजी पेशी ते आणगे अल्लाह पाक कहणगे गुनाह तेरे ने, अब पाप तेरे ने। एक कहेगा या अल्लाह मैं किवें गुनाह कर सकना वा, मैनू बनाया तू है, मैं खांदा तेरा रहा वा, किवें गुनाह करां। अल्लाह पाक फरमानगे अल यौम नख्तिमु अला अफवाहिहिम, इंज करके ये मुंह ते ताले लगा दिते जाणगे, मुंह सी दिते जाणगे। अल्लाह पाक जिस्म दे अज़ा नूं कहणगे ओए बोलो ना इन्हें केड़े केड़े गुनाह कीते सी। आ सब तो पहला आ पट बोल के बंदे दे खिलाफ गवाहियां दे देवेगा, हाथ बोलणगे, कान बोलणगे, अखां बोलणगियां, एक एक बार बोलेगा, पैर बोल के ए बंदे दे खिलाफ गवाही दे देगा। अल्लाह को अकबर अल्लाह। इंज करके होंठां तो ताले हटा दिते जाएंगे, अपना कीता अपने अदाई ए गवाही दे देंगे। अल्लाह को अकबर अल्लाह। ये अपने अदा नूं कहेगा ओए तुहानू बचान लई ते मैं झूठ बोलदा पिया सा, तुहानू बचान लई ते मैं मुकरदा पिया सा, तुसीं मेरे खिलाफ गवाहियां क्यों दे दित्तियां ने। ये अदा बोल के कहणगे ओए असीं अपनी मर्जी नाल कदों बोले आ, सानू ते बुलाण वाले रब ने बुला लिया। ये जदों अदा गवाही दे देंगे बंदे ते हुज्जत कायम हो जाएगी। इंज करके नामा माल दे दिते जाएंगे। जदों नामा माल वेखेगा कहेगा यकूल या लैतनी कद्दमतु लि हयाती, काश मैं अज दे दिन वास्ते कुछ ना कुछ कीता हुंदा। फयौमइज़िन ला युअज़्ज़िबु अज़ाबहु अहद, रबां दा ऐसा अज़ाब देंगा, ऐसी सजा देंगा जिस तरह की सजा पहले किसी ने नहीं दी होएगी। वला यूसिकु वसाकहु अहद, इंज बनागा, इंज संगल फेरांगा, इंज संगलों च जकड़ांगा जिस तरह पहला किसी ने नहीं जकड़िया होएगा। इंज करके नामा माल मिल जाएंगे। कईयां नूं चाह चढ़े होंगे, ये कह रहे होंगे यकूलु हा उमुकरऊ किताबिया, मेरा नामा माल ते पढ़ के वेखो ना। जिन्होंने सज्जे हथ नामा माल मिलेगा। अल्लाह को अकबर अल्लाह। वअम्मा मन ऊतिया किताबहु बेयमीन ही, रब बाप कह रहा है जिन्होंने सज्जे हाथ नामा माल मिलेगा कहेंगे हा उमुकरऊ किताबिया, मेरा नामा माल ते पढ़ के वेखो ना। इन्नी ज़नन्तु अन्नी मुलाकिन हिसाबिया, लोकी कहेंगे ये तेनू कामयाबी दे टिकट किवें मिल गए ने, ये जन्नत दे ये दाखले दे परमट किवें मिल गए ने, ये जन्नत दियां टिकटां किवें मिल गईयां ने। ये कहेगा इन्नी ज़नन्तु अन्नी मुलाकिन हिसाबिया, मैनू पता सी रब ने हिसाबो किताब ले लेना ते मैं तैयारियां करदा रहा सा, मैं उत्थे फिक्रा करदा रहा सा। ते जिन्ना गुनाह कीते होणगे, पाप कीते होणगे, इन्हां नूं नामा माल दिता जाएगा। मेरे नबी फरमांदे ने नामा माल पकड़न तो इनकार कर देंगे। इंज करके सीना चीर दिता जाएगा। खब्बा ते सीने दे विचों कंड पिछे कढ़ के खब्बे च नामा माल कमर पिछे दे दिता जाएगा। ते की करोगे वअम्मा मन ऊतिया किताबहु बेशिमालिही, जिन्हों खब्बे च नामा माल दिता जाएगा। व फयकूलु या लैतनी लम ऊता किताबिया, ए रो रो के कहेगा हाय काश मैनू मेरा नामा माल न दिता जांदा। वलम अदरी मा हिसाबिया, मैं कदी दुनिया ते गौर ही नहीं कीता सी कि रब ने हिसाबो किताब
جواب لے لینا یا لیتہا کانت القاضیہ کاش جڑی موت آئی سی اندے نال میں ضائع ہو جاندا اندے نال برباد ہو جاندا یا لیتہا کانت القاضیہ کاش جڑی موت آئی سی اندے نال میرا کام تمام ہو جاندا ما اغنا انی مالیا او جڑا میں دنیا تے مال کٹھا کردا رہیا یہ دولت کماندا رہیا ہائے او میرے کچھ کم نہیں آیا حالانکہ انی سلطانیہ ہائے کاش اے میری سلطنت میری جگیرہ میرا مال سب کچھ فنا ہو گیا کاش میں دنیا تے کچھ کیتا ہوندا اللہ پاک فرماندے نے یوم یعض الظالم علی یدیہ انج کر کے نام مال پڑھن گے تے اپنے ہتھاں نوں چک وڈن گے کہن گے فیقول یا لیتنی لم اتخذ فلانا خلیلا کہن گے کاش میں فلانے نوں بیلی نہ بنایا ہوندا وہ آپ تے گمراہ سی آپ تے پٹھے پاسے سی انہیں مینوں بھی پٹھے راہ لا دیتا آپ تے اے غلط کما تے سی مینوں بھی غلط کرنا کما تے لا دیتا اللہ پاک فرمان گے خذوہ فغلوہ انہوں پکڑ لو سنگلا چے جکڑ لو خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ انہوں اج کر کے جہنم لے ٹوڑ دے وہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ اللہ پاک فرمان گے 70 ہاتھ لمبا سنگل لا کے جہنم دی اگ چ گرم کر کے جدو سرخ رنگ دا ہو جاوے انج کر کے منہ چ پا کے دوبر ولو کٹ کے سنگل چ پرو کے جہنم چ سٹ دے اے قیامت دا دین او ویر بڑیاں سختیاں ہونیاں نے بڑیاں سختیاں ہونیاں اس دن دی فکر کر لا ایتھے دا نہ لایا کر کسے دا حق نہ کھایا کر کنہ سخت دن ہوئے گا او حشر میدان تپیا سختیاں باریاں ڈول گا نبی پیارے امتاں ساریاں پتانو چھڑ گیاں ماواں بیچاریاں باپ نو بیٹا پوچھے نائی اوے بھائی نو اس دن کوئی بہن نہیں جان دی کسے نہیں پنڈ چکنی پاپی انسان دی پڑھ کے تے ویکھلانا آیت قرآن دی کسے نو شک روے نائی ولا تذر وازرۃ وزر اخری اوے قہر تھی دوزخ گجے کچیچیاں وٹ دی آگاں گیا رے اج دوروں پئی سٹ دی ہووے معلوم جیویں جوش تھی پھٹ دی ساڑے کی سارے لوکاں تائیں اوے دوزخ تو ڈرتا ہر کوئی روے کر لاوے گا نیکیاں منگنے اس دن لوکاں تو جاوے گا کسے دے کامے اوتھے کوئی نہیں آوے گا پئیے دہائی تھاؤں تائیں یوم یفر المرء من اہی و امیہی و ابی و صاحبتہی و بنی راباں دا نہ ماں پیو کم مان گے نہ بیوی بچے کم مان گے نہ بہنا تے پرا کم مان گے نہ دوست تے یار کم مان گے اللہ کو اکبر اللہ کسے دے آنکھیں گناہ کرے پھر کبھی میں انہوں رب دے سامنے پیش کر دیاں گا راباں دا نہیں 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 جن نے گناہ کیتا جن نے میری حد توڑی انہوں ہی بدلہ دینا پائے گا انہوں ہی حساب دینا پائے گا تو کبھی کوئی کم آ جائے گا اللہ دے پاک پیغمبر نے فرمایا قیامت دے دل 3 وقت ایسے نے جدو میں محمد بھی کسے دے کم نہیں آواں گا آپ فرمان دے جدو تکڑی لگ جائے گی نامہ
ਤਕੜੀ ਲੱਗ ਜਾਏਗੀ, ਅਮਾਲ ਤੋਲੇ ਜਾਣਗੇ। ਉਦੋਂ ਮੈਂ ਚਾਹ ਕੇ ਵੀ ਕਿਸੇ ਦਾ ਨੇਕੀਆਂ ਵਾਲਾ ਪਲੜਾ ਬਾਹਰ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਾਂਗਾ। ਜਦੋਂ ਨਾਮੇ ਅਮਾਲ ਵੰਡੇ ਜਾਣਗੇ, ਉਦੋਂ ਮੈਂ ਚਾਹ ਕੇ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾਮਾ ਮਾਲ ਸੱਜੇ ਹੱਥ ਨਹੀਂ ਦਿਲਾ ਸਕਾਂਗਾ। ਜਦੋਂ ਪੁਲਿਸ ਰਾਤ ਦੀ ਪੁਲ ਵਿਛਾ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ, ਉਦੋਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਚਾਹ ਕੇ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਪਾਰ ਨਹੀਂ ਲੰਘਾ ਸਕਾਂਗਾ। ਅੱਲਾਹ ਕੀ ਹੋਏਗਾ? ਉਹ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਵੇਖੇ ਦੋਜ਼ਖ ਨੂੰ ਜਾਵੰਦੇ, ਕਬੀਲ ਕਿਨਾਨ रो रो ਵਾਸਤੇ ਪਾਵੰਦੇ। ਆਦਮ ਤੈਨੂੰ ਅੱਜ ਨਹੀਂ ਛੁਡਾਵੰਦੇ, ਕੋਲ ਖਲੋਵਣ ਦੇਂਦੇ ਨਾਈ। ਆਦਮ ਨਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਜਹੰਨਮ ਵੱਲੇ ਘਸੀਟਿਆ ਜਾਏਗਾ। ਨਬੀ ਨੂੰ ਜੁਰਤ ਨਹੀਂ ਹੋਏਗੀ ਇਹਦੇ ਬਾਰੇ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਗੱਲ ਹੀ ਕਰ ਜਾਵੇ। ਨੂਹ ਨਬੀ ਦਾ ਪੁੱਤਰ ਤਰਲੇ ਲਾਏਗਾ। 80,000 ਨਬੀ ਦਾ ਬਾਪ ਹਜ਼ਰਤ ਨੂਹ अलैहिस्सलाम ਵੇਖ ਰਿਹਾ ਹੋਏਗਾ, ਪੁੱਤਰ ਨੂੰ ਤੌਕ ਪੈਣੇ, ਬੇੜੀਆਂ ਪਈਆਂ ਨੇ, ਜਹੰਨਮ ਵੱਲੇ ਘਸੀਟਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਪਰ ਬੇਟੇ ਦੇ ਬਾਰੇ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ च गल नहीं करेगा। अल्लाह को अकबर। अल्लाह फिरौन नमरूद जिन्ना रब सदाया सी, सख्त सफाइयां गल विच संगल चा पाया सी। करून नकारे डाडा दुख उठाया सी, दौलत ने यारी दिती नाई, ओ खलील दे बाप ताई मारा पे मार दे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम इंज करके रब नूं कहण गए, या अल्लाह मेरा प्यो जहन्नम वल्ले जा रहा है, मेरे को वेख्या नहीं जांदा। रब कहेगा ना वेख, अपने पैरों वल्ले वेख। बुहारी च लिखिया, मेरे नबी फरमाते ने हजरत इब्राहिम अलैहिस्सलाम शर्मिंदा हुंदे अपने पैरों वल्ले वेखण लग पैणगे, ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम दे बाप दी शक्ल ये बिज्जू दी बना के जहन्नम नूं टोर दिता जाएगा। ओ खलील दे बाप ताई मारा पे मार दे। अबू लहब ते जहल चाचे मुहम्मद सरदार दे बन गए बालन वेखो दोज़ख दी नार दे, किसे लिहाज कीता नाई। नूह दी बीवी अज मारा पई खावंदी, लूत दी औरत पापन रोंदी कर लावंदी। हर एक मुशरक अज पछो पई तावंदी, गुजर गया वेला मिलना नाई। अल्लाह को अकबर। अल्लाह किड्डा साथ देने 50,000 साल का देने, जिंदे च दोपहर ही दोपहर ने, सुबह कोई नहीं, शाम कोई नहीं, अथर कोई नहीं। अल्लाह को अकबर। अल्लाह यौम तुदन शम्सु मिनल खल्के का मिकदार मीलल। जग्गां दे पीर फरमांदे ने क़यामत दा दिन होएगा, आ सूरज एक मील दी दूरी ते लिया के खड़ा कर दिता जाएगा। सहाबी कहंदा मैनू नबी पाक कोलों पुछना याद नहीं रहा, सोहणिया नबी ओ मील केड़ा होएगा, क्योंकि अरबी दे अंदर आश्रम चू सुरमा सलाई इनू भी मील कहा जाता है। मैं बुहारी च पढ़िया सूरज इन्ना करीब होएगा जो कि बंदा करके सूरज नू हाथ लाना चाहेगा ते हाथ ला लवेगा। जमीन ते जहन्नम में, जमीन तप तप के तांबे तरह शुरू हो चुकी है। सूरज सिर ते खड़ा और तांबा तपे जमीन जिस वेले ते सूरज सिर पर होवे। सूरज सिर ते खड़ा, जमीन अग तरह तप रही है। अल्लाह को अकबर। अल्लाह मेरे नबी फरमाते ने लोकी एवें होणगे जिवें कड़ाई च दाने बुझदे ने। आमना दे लाल फरमाते ने गर्मी इन्नी होएगी लोकी अपने पसीने च टूबियां ला रहा होणगे।
اینا پسینہ آئے گا لوکی گوتے کھا رہوں گے. اللہ کو اکبر اللہ. کوئی پرسانے حال نہیں ہوئے گا. سورج دی گرمی اتوں حد نہ کائیا تھلے زمین گرم کہروں تپائیا اتوں تے ہیٹھوں ساڑے پئی دہائیا روون بدکار تھاؤں تھائی. کوئی سایہ نہیں کوئی سائبان نہیں. دعا کرو اللہ اس دن دی گرمی کو لو محفوظ فرمائے. یا اللہ تیری ذات دا واسطہ ہی مالکہ اس دن دی گرمی کو لو محفوظ فرمائے. اللہ کوئی سایہ نہیں. بخاری دے اندر لکھیا سباتن یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ. قیامت دا دن ہوئے گا. 7 قسم دیاں نیکیاں ایسیاں نے جنہ دے کرن والے انہوں بڑی عزت دے نال بڑے پروٹوکول دے نال بڑے مقام و مرتبے دے نال اے اللہ دے سائے تلے پہنچا دیتا جائے گا. رب دا میں آپ دا سایہ دیا گا. رب دا سایہ. ایک حدیث آندہ دل عرش شہی اللہ دے عرش دے سایہ تل. لیکن اتھے آدھا رب دا میں اپنا سایہ دیا گا. اے تانبا تپے زمین جس ویلے تے سورج پھر پر ہوئے عرش منور اس پر فضلوں تے تمبو تان کھلوے. آؤ سنو کیڑے مقدرہ والے نے جنہوں اس دن عزتاں ملن گیاں جنہوں اس دن سرداری دے تاج ملن گے جنہوں اس دن اعزاز ملن گے بڑے مقام و مرتبے دے نال بڑے عزت و حیا دے نال اللہ دے عرش دے سائے تے پہنچا دیتے ہونگے. اے کیڑے بندے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے پہلے نمبر تے وہ بندہ ہوئے گا الامام العادل عدل کرنے والا حکمران ایچھے انصاف کر دیں. کل قیامت دا دن ہوئے گا رابان دا اپنے عرش دی سجی ساڑتے اے تینوں نور دا منبر عطا فرماوانگا جڑا ایچھے انصاف کرے گا. دوجے نمبر تے رجل شاب ناشا فی عبادت ربہی او نوجوان جڑا جوانی رب نو دے دیندا 15 سالاں تو لے کے 40 سالاں تک اے رب دی عبادت دی پابندی کردا ہے رب نو راضی کردا ہے تہجد پڑھدا دین دی تبلیغ کردا ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا اینو اللہ دے نبیوں دے نال اللہ دے عرش دے سائے تلے کستوری دا تحتا تا فرما دیتا جائے گا. جڑا جوانی رب نو دیندا ہے. کنے کو جوان نے جڑے رب والے آندے. دعا کرو اللہ جواناں نو آپ دے دین دی سمجھ عطا فرمائے. تیجے نمبر تے وہ بندہ ہوئے گا رجل قلبہ معلق فی المساجد جنہ دے دل ہر ویلے اللہ دے گھراں لگے رہندے نے رب دے کر دی فکر کر دے نے مسجد نال پیار کر دے نے مدرسے نال پیار کر دے نے. رب آندا ہے اوے میرے کر نال تو پیار پیا کرنا ہے تیرے نال میں تیرا رب کراں گا. اللہ اکبر اللہ. کتے مسجد بن رہی ہے مدرسہ بن رہا ہے اے اپنی طاقت دے مطابق اوتھے حصہ پا دیندا ہے. رب آندا ہے تو اپنی طاقت دے مطابق میرا گھر بنایا میں رب اپنی طاقت لا کے جنت چ تیرا گھر بنا دیاں گا. تیرا رب کہ جا بنائے گا. یہ نہ اٹھو جدو اٹھاواں گا ادو اٹھیا اللہ تو برکت عطا فرمائے.
رب کنی کو طاقت لائے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کوئی بندہ مسجد دی صفائی کر دے وے ستھرائی کر دے وے جھاڑو لا دے وے اے نہیں کہ جڑا مولوی صاحب رکھیا ہے اندنا سیپی کیتی ہے اینو دانے بھی دینے نے تنہا بھی دینی ہے جمعے دے جمعے بھی پیسے دینے آ اندی ذمہ داری ہے انہیں صفائیاں ستھرائیاں کرنیاں نے نہیں او میرے ویر رب دے گھر دی صفائی کیتے ہیں رب دنیا دے دکھ دور کر دیندا ہے آوے خلاق حضرت مولانا حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے ایک بندہ کہنے لگا حضرت جی میں مرکز دے اندر نماز صدی کرن واسطے تربیت واسطے گیا تھا جماعت نال گیا تھا ایک دن ادھی رات دا ویلا سردیاں دیا راتاں نے میں اٹھیا پیشاب دی حاجت دی وجہ کر کے میں کی دیکھیا کوئی بندہ اے مرکز دیاں لیٹرین نہ صاف کر رہے کہندا میں آگاں ہو کے ویکھیا حافظ محمد یحییٰ صاحب ہاتھ دے اندر برش پکڑیا لوٹا پھڑیا تے لیٹرین نہ صاف کر رہے نے اللہ پاک دا کڈا کرم ہویا حافظ صاحب دا جدو جنازہ اٹھیا میں اپنے دعوے نال کہنا ایمان نال کہنا وا فرشتیاں بھی اے نماز جنازہ پڑھی ہوئے گی نال حافظ صاحب دی قبر دے وچوں کنی دیر اے مٹی چوں خوشبوواں اوندیاں رہیاں نے اے اللہ دے کرنا پیارے تے جے بندہ رب دا گھر بناوے رب کنی کو طاقت نال بناندا رب آنا تو مٹی دی اٹا لانا میں سونے دی اٹا لانا تو بجری دا اے چپس پانا ہے ماربل لانا ہے میں ہیرے جوہرات دی چپس پانا وا تو سیمنٹ دا گارا لانا ہے میں کستوری دا گارا لا دینا وا اے مسجد مدرس صاحب اے دوویں اللہ دے گھر نے جدا کوئی نہیں کیونکہ میرے نبی نے مسجد نبوی دے اندر صفا یونیورسٹی دا قیام کیتا آج بھی قیام تے دائم آج بھی اتھے کلاساں ہوندیاں نے اللہ اکبر اللہ ایک دن مسجد نبوی دے طالب علم اے بھوکے نے تے روٹی نہیں میرے نبی بڑے پریشان جگاں دے پیر بڑے پریشان میرے نبی مسجد نبوی دے دروازے چ انج کر کے ٹاسنا لا کے کھڑے ہو جاندے نے یا اللہ کسے نوں بھیج دے یا اللہ کچھ بیچ دے ایک انصاری صحابی سرخ رنگ دی اونٹنی لے کے جا رہا ہے میرے نبی دور اونٹنی والے ویکھن لگ پیندے نے انہیں ویکھیا نبی پاک اونٹنی والے ویکھ رہے نے انہیں جانا ادھر سی ٹور نبی پاک والے پیندا آ کے کہندا سونے نبی آ اونٹنی جے اینوں لے لو جتھے مرضی لگا دے وہ اے تواڈے دھیاں واسطے وقف کر دتی ہے میرے نبی دا چہرہ خوشی نال اینا سرخ ہویا اینا خوشی نال مسرور ہویا آپ فرماندے نے اے میرے صحابی ایک اونٹنی دتی جاننا ہے کل قیامت دا دن ہوئے گا رب کو 700 اونٹنیاں لا دے آنگا او میرے ویر اے مسجد نال پیار معمولی نہیں ہو رباں دا مینوں غصے آ جاندے نے قیامت برپا کر دیواں جدوں زمین والے وینا وا مسجداں نظر آ جاندیاں نے مدرسے نظر آ جاندے نے آ بغداد شہری جناب مالک بن دینار رحمت اللہ علیہ دا دور ہے بغداد تو باہر کچی آبادی ہے جھگیاں چلو کی رہندے نے کی ویکھیا ایک مسجد ڈگی پئی ہے چھت ٹوٹی پئی دیواراں ڈگیاں پیاں نے دروازے ٹوٹے پہنے کہندے نے بستی والے ہو مسجد نہیں بنا دے جے مدرسہ نہیں بنا دے جے اے بستی والے کہندے نے حضرت جی انی طاقت ہی کوئی نہیں مالک بن دینار رحمت اللہ علیہ بڑے پریشان اج کر کے بغداد شہر چ داخل ہو جاندے نے کی دیکھیا بغداد دے چوک دے اندر ایک سیٹھ بندہ ایک کوٹھی بنا رہے محل بنا رہا ہے اینو جا کے کہندے نے اوے سیٹھا آ دنیا دی کوٹھی بنا رہا ہے جنت دی لوڑ نہیں ہو اے کہندا حضرت جی جنت دی کوٹھی کیویں بنے گی مالک بن دینار رحمت اللہ علیہ کہندے نے اے سیٹھا رزق حلال لا کے اوتھے باہر شہروں باہر غریباں دی بستی چ اے مسجد تو بنوا دے مدرسہ تو بنوا دے رب تیرا گھر جنت دے اندر بنا دے گا
یہ کہندا حضرت جی میں صدقے جاواں قربان جاواں واری جاواں میرے کو جیڑا آندا اے حدیث سنا کے جندہ لے جاندا مینوں اے دسو واقعی جنت دا گھر بن جائے گا؟ مالک بن دینار رحمت اللہ علیہ کہندے نے تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار اے کہندا حضرت جی اے بات مینوں لکھ دیو نا۔ مالک بن دینار رحمت اللہ علیہ نے ایک کاغذ دا ٹکڑا پکڑیا اندے اوتے لکھ دیتا من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ، جڑا بندہ اللہ واسطے مسجد مدرسہ بنا دیندا ہے اللہ پاک ایندا گھر جنت دے اندر بنا دیندے نے۔ تھلے لکھ دیتا اوے سیٹھا رزق حلال کہ مسجد مدرسہ تو بنوا دے اے تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار۔ تھلے اپنے دستخط کر دیتے اے کاغذ دا ٹکڑا سیٹھ نو دے دیتا اے کہندا حضرت جی جننے پیسے چاہیے جے لے جاؤ۔ مالک بن دینار کہندے نے مینوں پیسیاں دی لوڑ کوئی نہیں ہن لکھوا لے آئی ہن مسجد مدرسہ تو ہو دی بنانا۔ انہیں کوٹھی دا کم روک دیتا اے کوٹھی والے پیسے چکے مسجد تے لا دیتے مدرسے لا دیتے۔ ایک سال بیت جاندا ہے ادھروں مسجد مدرسہ مکمل ہو جاندا ہے ادھروں چودھری صاحب دی زندگی مکمل ہو جاندی ہے۔ انج کر کے اپنے پتراں نوں کہندا پترو مینوں لگدا ہن میں بچنا کوئی نہیں دنیا تو جان والا واں بسترے مرگ تے پیا کہندا میری زندگی مکن والی ہے آ کاغذ دا ٹکڑا جے اینوں سنبھال کے رکھ دیاں اج سال بیت گیا جے میں فوت ہو جاواں اے مینوں غسل دے کے کفن دے کے اینو میرے سینے تے رکھ کے دفن کرنا جے اے فوت ہو جاندا جویں نے پتراں نوں وصیت کیتی سی بیٹیاں نے اوویں ہی کر دیتا۔ اللہ اکبر اللہ اے مالک بن دینار رحمت اللہ علیہ نوں اطلاع کر دیتی جاندی ہے جناب مالک بن دینار رحمت اللہ علیہ این دی نماز جنازہ پڑھاندے نے این دی میت نوں کندھا دے کے قبرستان تک لے جاندے نے آپ قبر چ لادی لاندے نے مٹی پائی قبر بنا دیتی دعا کروا دیتی اس مسجد دے اندر چلے جاندے نے مدرسے چلے جاندے نے زور دی نماز دا ویلا زور دی نماز جماعت نال پڑھاندے نے نماز پڑھا کے انج کر کے علیحدہ حجرے تے چلے جاندے نے تے 2 رکعت نماز نفل نہیں دیندے نے رو رو کے اے نفل پڑھ رہے نے آخری سجدے چ سر رکھیا اکھاں چوں آنسو جاری نے زبان لڑکھڑا رہی ہے اے بلیاں ڈھلیاں نے ہچکیاں لا لا کے اللہ نو کہندے نے اللہ میں کہنا اپنے کولوں لکھ کے دیتا سی میں بھی تے تیرے نبی دی حدیث لکھ کے دیتی سی اللہ تیرا وعدہ ہے جڑا بندہ میرا گھر بنا دیندا ہے میں ایندا گھر جنت چ بنا دینا وا یا اللہ اونوں جڑا میں وعدہ کیتا سی او بندے نے جڑا وعدہ کیتا سی او تے پورا کر گیا مالکا میرا وعدہ جے باقی ہے میں کہنا اپنے کولوں لکھ کے دیتا سی میں بھی تیرے نبی دی حدیث لکھ کے دیتی تھی اللہ جے تو اپنے بندے نو جنت دا کر دے دے تے تینوں کیڑی کمیاں لگی ہے رو رو کے دعا کیتی ہن یقین ہو گیا رب مینوں موڑ دا نہیں سر سجدیوں چک لیا سلام پھیر دیتا انج کر کے کی دیکھ دے نے ایک کاغذ دا ٹکڑا اڑدا قریب آ کے ڈگیا اینوں پھڑ کے پڑھ رہے نے اُتے لکھیا من بنا للہ کی مسجد من اللہ لہ بیتا فی الجنہ جڑا بندہ زمین تے رزق حلال لا کے اللہ دا گھر بنا دیندے نے اللہ پاک ایندا گھر جنت دے اندر بنا دیندے نے اوے سیٹھا رزق حلال لا کے مسجد مدرسہ تو بنوا دے اے تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار تھلے او سال پرانے دستک موجود نے انج کر کے دوجے پاسے پڑھ دے نے اوتے لکھیا اے مالک جڑا ساڈے بندے نال وعدہ کیتا سی اساں پورا کر دیتا ہے تو وعدہ کیتا سی جنت دا کر دے دعا کرو اللہ سانو بھی عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.